سجنو تے مترو، میں تہاڈا اپنا ویر ملک بشیر، دیس پنجاب یوٹیوب چینل توں۔ ایس ویلے مہنگائی نے غریب آدمی دا لک توڑ کے رکھ تا اے۔ ہر پاسے پریشانی اے تے غریب آدمی دو وقت دی روٹی لئی ترس رہیا وا۔ فیصل آباد دے وچ، لائلپور دے وچ ملاں تے فیکٹریاں بند ہو رہیاں نیں۔ پریشانی ودھدی جا رہی اے۔ خطِ غربت توں بہت تھلے چلے گئے آں، کوئی پرسانِ حال نہیں۔ دوائیاں دی قیمتاں بہت ودھ گئیاں نیں، سوواں دے حساب نال، پر غریب دی کوئی نہیں سندا پیا۔ آہ اک ویڈیو ویکھو۔ میری تمام ڈاکٹروں سے گزارش ہے کہ مریض سے ایک دفعہ ضرور پوچھیں کہ آپ کیا کام کرتے ہو۔ اگر غریب مزدور یا بے روزگار ہو تو غیر ضروری ٹیسٹ اور کمیشن والی دوائیاں لکھنے سے پرہیز کریں۔ میری تمام ڈاکٹروں سے گزارش ہے کہ مریض سے ایک دفعہ ضرور پوچھیں کہ آپ کیا کام کرتے ہو۔ اگر غریب مزدور یا بے روزگار ہو تو غیر ضروری ٹیسٹ اور کمیشن والی دوائیاں لکھنے سے پرہیز کریں۔ ڈاکٹر اگے اپیل اے کہ عام محنت کش مزدور لئی کوئی ہتھ کھلا رکھن تے اوہناں نال پیار محبت دا وتیرا سلوک کرن، تاں جے اوہناں دی داد رسی ہو جاوے۔ تے مینوں اج اک پنجابی دی نعت یاد آئی اے تے ایہدا عنوان آ امتی دا ہاڑا۔ کدوں آوے گی درویشاں دی واری یا رسول اللہ، کدوں آوے گی درویشاں دی واری یا رسول اللہ، کدوں مکے گی جاگیرداری سرمایہ داری یا رسول اللہ، کدوں مکے گا میرا دنیا تے ایہہ در بدر پھرنا، میرے لئی نہ کوئی چھپر نہ کوئی ٹاہری یا رسول اللہ۔ خانہ بدوشاں لئی شعر اے۔ دوا دارو بنا مردے میرے مزدور لکھاں، دوا دارو بنا مردے میرے مزدور لکھاں، میرے حاکم نیں پیسے دے پجاری یا رسول اللہ۔ کدوں آوے گی درویشاں دی واری یا رسول اللہ۔ نبی جی، نبی جی داج نہ ہوون دے بھاروں، فاطمہ میری بڑھاپے تک اپڑ گئی اے وچاری یا رسول اللہ۔ کدوں آوے گی درویشاں دی واری یا رسول اللہ۔ دوا دارو بنا مردے میرے مزدور لکھاں، میرے حاکم نیں پیسے دے پجاری یا رسول اللہ۔ گل ایہہ کہ اج ملک دے وچ کوئی سیاسی استحکام کوئی نہیں، کوئی سرمایہ کار پاکستان دے وچ کاروبار کرن لئی تیار نہیں۔ تسی ویکھیا ہوئے گا کہ شیل پاکستان، یاماہا، میڈیسن کمپنیاں تے ہور کئی کمپنیاں چلیاں گئیاں نیں۔ میرے شہر لائلپور دے وچ ملاں فیکٹریاں بند نیں، مزدور پریشان اے، کی بنے گا؟ میٹرو بنا لو، سڑکاں بنا لو، دیواراں تے رنگ روغن کرا لو، پھل بوٹے بنا لو، تے غریب وچارا روٹی توں ترس رہیا وا تے بھکھا مر رہیا وا۔ ہاں جی، تے ایہہ پیٹ نہ پئیاں روٹیاں تے سبھے گلاں کھوٹیاں۔ جیوے جیوے پاکستان، جیوے سوہنا دیس پنجاب۔ سدا ہسدے وسدے خوش رہو۔